بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسی سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ میں ہاں محمد انصر تے تسی دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کرن جا رہے آں آپاں اپنا اج دا نواں دن تے اپنی اج دی نویں ویڈیو۔ تے جیہڑے جیہڑے اپنے چینل تے نویں جڑن والے آ، اوہناں اگے گزارش اے کہ اپنے چینل نوں سبسکرائب کر دیو، نالے نال بنیا بیل آئیکن دبا لو، تاکہ اپنی ہر نویں ویڈیو تہانوں ٹائم تے ٹائم مل سکے تے تسی سانوں اپنا پیار دے سکو۔ جیہڑے جیہڑے روز چینل دیکھدے آ، روز ویڈیو دیکھدے آ، اوہناں دا دل توں شکریہ۔ تے اوہناں اگے گزارش اے کہ تسی اپنے چنگے چنگے سوہنے سوہنے کمنٹ کر کے اپنا پیار ساڈے تک پہنچاندے رہیا کرو تے نالے سانوں تھوڑے بہت مشورے وی دیندے رہیا کرو کہ اسی کیہڑی چیز تے تہاڈے واسطے ویڈیو بنائیے۔ تے چلو جی، شروع کردے آں آپاں اج دا اپنا دن تے چلدے آں جا کے اپنے اج دے کم کم دیکھدے آں۔ اللہ دا شکر آ، اج بدل بنے ہوئے آ تے ہوا چلدی پئی آ، ٹھنڈی ٹھنڈی ہوا تے رات دی چلدی پئی آ۔ بدل وی تقریباً رات دے ای بنے ہوئے آ تے امن سکون اے۔ چلدے آں، اج اپنے کم کردے آں ٹھنڈے ٹھنڈے ٹائم تے، تے کوشش کردے آں کہ گرمی توں پہلے پہلے جیہڑے نا کم اپنے سارے ہو جان ختم، آپاں ہو جائیے ویہلے۔ اج کم ہیگا کافی زیادہ ای، کیونکہ کل دی جیہڑی مٹی سٹائی ہوئی آ، اوہ وی سدھی سدھی نئیں کر ہوئی سی، تے اوہ وی اج ہلے کوشش کراں گے کہ اوہنوں وی سدھی سدھی کریے۔ کھپ کھپئیا کافی آ، تے پہلے جیہڑے مین کم آ اپنے ضروری، اوہ کر لئیے اج اپنی روٹین دے، تے باقی ایکسٹرا کم آ جیہڑے، اوہ فیر ایکسٹرا ٹائم چ کرنے پیندے آ۔ تے فی الحال صبح صبح والے جیہڑے کم آ اپنے، اوہ ختم کریے، تے باقی تاں فیر بعد دیاں گلاں۔ چلو جی، چلدے آں تے نالے اج تے ماحول دیکھدے آں تے نالے تہاڈے نال شیئر کردے آں، دیکھدے آں کی بندا۔ سورج ٹرائی ٹرائی کر رہیا باہر نکلنے دی، لیکن بدل اوہنوں کہہ رہیا کہ ہلے توں لکیا رہ۔ ماشاءاللہ، کیسا سوہنا نظارہ بنیا، گرے کلر دے بدل تے پچھے چمکدا چمکدا سورج آ۔ صبح صبح ہوا ٹھنڈی چل رہی اے تے ٹیوب ویل چلدا پیا، پانی لگ رہیا کھیتاں نوں، کیونکہ جھونیاں دا موسم آ، کسے نے جھونے لا لئے آ تے کسے دا لگدا پیا وا۔ اس کر کے اج کل ہن ٹیوب ویل چلدے ای رہنے آ۔ تے ایس ٹیوب ویل they اگے ہلے حوض نئیں بنیا، کچا ای آ سدھا۔ ایتھے وی نہان دا اپنا ای مزہ ہوندا اے کچی جگہ تے۔ تے چلو جی، ہن چلدے آں اگے، دیکھدے آں اج کی بندا۔ آنا چاہیدا سی مکی دا فیر۔ ایتھے ہونا چاہیدا دوسرا ٹنڈا۔ ایتھے۔ ایہناں نے اک پاسے لوا۔ اچھا، دوناں سائیڈاں تے لگنی چاہیدی سی۔ دوناں سائیڈاں۔ میں وی اگے ایہی دیکھدا، میں کہیا دوناں سائیڈاں تے لگنی چاہیدی سی، ایہناں نے اک سائیڈ تے لائی۔ اج کپاہ چگ ہو رہی اے۔ ہاں جی۔ چلو جی، اج حمزہ دی کپاہ چگ ہو رہی اے۔ تے کنی امید رکھی اے، کنی ہوؤگی؟ امید تے توڑ کے پتہ لگوگی۔ چلو جی، اج کپاہ چگ ہو جائے تے کل ایہدے کول پچھاں گے آپاں کہ کنی کپاہ ہوئی۔ ہاں۔ باقی دعا کردے آں کہ اللہ پاک برکت پاوے۔ جیہڑی ایہنے محنت کیتی اے، ایہدی محنت جیہڑی اے، ایہنوں پورا صلہ ملے اوہدا۔ اللہ پاک جیہڑا محنت کرن والے رکھدا تاں نئیں، تے باقی اوہدی مرضی آ، جو چاہوے کر سکدا۔ بیبیاں وا، دوروں ای تہانوں دکھا دیندے آں کہ کپاہ چگی جاندی آ، کتے ایویں غصہ کرن۔ چلو۔ ایتھے سیگی کپاہ تے اوہنوں پے گیا سی تیلا، ہے نا؟ اوہناں نے فیر واہ کے تے کر دتا کم سدھا۔ ایتھے ہن مکی بیجوگے کہ جھونا؟ جھونا، جھونا۔ جھونا۔ اب فی الحال واہ کے چھڈتی اے تے دیکھو ہن ایہناں دا کی موڈ بندا ایتھے، مکی بیجن دا کہ جھونا بیجن دا۔ کپاہ ہیگی سی اک تے اوہدا قد نئیں ودھیا، دوسرا اوہنوں بیماری لگ گئی سی، بیماری دی وجہ توں پودے رہ گئے سی چھوٹے چھوٹے ای۔ اس کر کے فیر اوہناں نے سارا کھیت جیہڑا واہ دتا۔ تے پانی فی الحال ایتھے وی لگی جا رہیا، جھونے لگدے پئے آ تے جھونے نوں پانی لگی جا رہیا۔ ایان، کی کردا؟ کھیلدا پیا؟ ٹرالی ٹریکٹر دکھا اگے نوں کر کے، ٹرالی ٹریکٹر دکھا ایدھر نوں کر کے۔ اوہدی ٹرالی نئیں جڑدی، نکل جاندی۔ ہن کی ٹوچن پانا؟ آہ لو جی، سٹیئرنگ سوہنا بنایا ڈھکن والا سٹیئرنگ۔ چل چل، کھیل، موجاں کر۔ لو جی، ماشاءاللہ اک ہفتے بعد نا مکی نوں پہلا پانی لگنا شروع ہو گیا۔ بوٹے تسی دیکھو کڈے کڈے ہو گئے ماشاءاللہ۔ تے ایہنوں ہن کھاد کھود پئے گی تے اللہ چاہے ایہہ ودھنا شروع ہو جائے گی۔ چلو، آپاں نال دی نال روز تہانوں دکھاندے رہواں گے کہ ایہدی کنی کو ایہدے چ ایہدا وادھا ہویا۔ ایہناں نے کھیلاں صحیح نہیں پائیاں۔ ایہناں نوں چاہیدا سیگا کہ دو سائیڈاں تے بیجدے تاکہ ایہناں نوں پیداوار وی زیادہ ہوندی، کیونکہ خوراک تے پانی پانی، اک سائیڈ نوں وی لگنی، دوناں سائیڈاں نوں وی لگ جانی سی۔ باقی جو اللہ تعالیٰ کرن والا، بہتر کرن والا۔ چلو جی، چلدے آں اگے، دیکھدے آں جا کے اپنے کم۔ ہاں جی، آہ چگی پئی کپاہ، کیسی سوہنی موٹی موٹی تے چٹی چٹی آ۔ آہ ٹینڈے وغیرہ جیہڑے آ وچ کئی ٹٹ جاندے آ۔ ایہناں نوں ہن بیٹھ کے جدوں کپاہ چگے گی، اس توں بعد آہ جیہڑے ٹینڈے آ ایہہ کڈھ لتے جان گے وچوں۔ تے فیر کپاہ جیہڑی آ اوہ علیحدہ کر کے تے فیر ایہنوں تولیا جاؤگا۔ تول کے تے ہر اک چگنے والی دا حصہ اوہنوں مل جائے گا۔ باقی جیہڑی آ فیر اوہ منڈی واسطے وپاریاں نوں ویچی جائے گی۔ آہ اک بندے دی آ، یعنی کہ اک عورت نے چگی آ ایہہ۔ ماشاءاللہ، تسیں اندازہ لاؤ گے کنی ہوؤگی۔ ایان، آہ کپاہ کنی ہونی؟ آہ جیہڑی کنے کلو ہونی؟ کہندا 6 کلو ہونی۔ چلو جی، آپاں ویہلے ووہلے ہو کے گھر آ گئے تے اج فیر خبر ایہی ملی آ کہ نہر بند آ تے مجھاں اج نہانے توں ادھے رہ جانیاں، کیونکہ اج مٹی وی آ، نہیں تے ایتھے کھڑیاں کر کے نہوا دئی دیاں۔ تے ہن ایہناں نوں گھر ہی ایتھے پانی پیاندے آں۔ فی الحال ایہہ پی لوے، اوہ ہلے دھپے ہی کھڑی وچاری، اوہنوں چھاویں کر کے۔ باقی تاں سارے آ کے چھاویں بیٹھ گئے آ۔ ہن دھپ نکل آئی آ، کوشش سیگی کہ جے تاں چھاں جیہی رہندی نا تے فیر مٹی وی تھوڑی بہت سدھی پدھری کردے، تے لیکن ہن دھپ بہت تیز ہو گئی آ۔ تے ہن ایداں ہی کم چلاندے آں۔ اج شام نوں فیر کوشش کراں گے کہ مٹی جیہڑی آ نا، ایہہ اپنے ہتھاں نال سدھی سدھی کریے۔ باقی اللہ پاک خیر کرے، جو اللہ پاک کردا، اوہدی مرضی ہوندی، اوہی ہوندا۔ اسیں تے بس نا اوہدی مرضی دے مطابق ہی چل سکدے آں تے کوشش کر سکدے آں۔ چلو، دعا کردے آں کہ اللہ پاک بہتر کرے ساریاں واسطے، ساڈے واسطے وی، تہاڈے واسطے وی۔ تے اپنے جیہڑے کم رہ گئے آ، ختم کریے، فیر کردے آں ریسٹ۔ ہاں جی، آہ تھوڑی جیہی ہمت ماری آ، کدی بدل بن جاندے آ تے کدی دھپ نکل آندی آ، اس کر کے نا کم کر نہیں ہو رہیا۔ ادھیاں ادھیاں ڈھیریاں جیہڑیاں ایدھر اودھر کھلار دتیاں۔ ہن مجھاں تاں چلو سوکھیاں بنھیاں جاؤن گیاں تے باقی جیہڑی آہستہ آہستہ فیر کھلار لاں گے۔ تقریباً 10-11 وجن والے آ تے دھپ بہت لگن لگ گئی سی، سر گھمن لگ گیا سی۔ تے فیر میں کہیا ہن بس کریے، تھوڑا جیہا شام نوں کر لاں گے۔ چلو، ہن چلدے آں گھر۔ تے ایہہ ہن تھوڑا جیہا سکون نال ایتھے بیٹھن، مٹی ٹھنڈی لگدی پئی آ تے آرام نال لیٹ وی گئی آ۔ منہ وی سارا مٹی دے نال گندا کر لیا۔ آہ لگی ہوئی آ وی مستیاں کرن۔ چلو، ہن چلدے آں آپاں گھر تے ٹائم ہو گیا آرام کرن دا، چکیے اپنی کہی۔ چلو جی، ملدے آں فیر شام نوں، باقی گل بات انشاءاللہ کراں گے آپاں شام نوں۔ پیراں تے مٹی نال ڈیزائن بن گئے، جداں جداں جتی پائی ہوئی سی نا، جتی دیاں ودراں دے ڈیزائن بن گئے۔ چلو جی، شام the time ہو گیا پانی پلان دا، تے چلدے آں پانی پلانے آں۔ شام دے اپنے کم کم جیہڑے روٹین دے ختم کردے آں تے فیر مٹی دا پنگا کرنا وا۔ چلو، پانی پلا لئیے، فیر دیکھدے آں کی بندا جی۔ مٹی جیہڑی سیٹ سوٹ کیتی سی، مجھاں نے اتے پھر پھر کے ساری بٹھا دتی تے کل ایتھے مٹی دی ڈھیری دے اپر ایہناں کول کھلو نہیں سی ہوندا، اس کر کے فیر ڈھیر جیہے جیہڑے ادھے ادھے کھلار دتے تے ہن مجھاں ایہہ آ کہ سکون نال کھلو گئیاں۔ ایہنے تاں پٹھے کھا کے تے بیٹھ وی گئی آ سکون دے نال۔ مٹی دیکھو کنی اتے اتے اپنے چڑھا لئی آ تے آہ والی ہلے کھاندی پئی آ۔ ہن پٹھے کھا لوے، فیر ایہدے چون the time ہو گیا تے چھوٹے وی ہلے اک دوسرے دے نال مقابلے چ لگے پئے آ کھان۔ کھاؤ، کھاؤ، شاباش۔ چل دوڑ، چل دوڑ، چل دوڑ۔ چلو جی، مجھ چون the time ہو چلا وا، پٹھے کھا لئے اک دفعہ تے فیر ایہنوں چونے آں۔ تے کھا لا جیہڑے تھوڑے بہت ہیگے۔ چلو جی، ایہہ پٹھے کھا لئے، ایہنوں چو کے تے فیر ہور پاندے آں۔ ولاگ تہانوں کداں لگا، تسیں کمنٹ کر کے لازمی دسیو۔ تے تقریباً تقریباً شام ہو گئی آ تے اج دا ولاگ کردے آں ایتھے ختم۔ آپاں انشاءاللہ ملاں گے تہانوں اگلی ویڈیو چ۔ اودوں تک تسیں اپنا بہتا بہتا خیال رکھیو، ہسدے وسدے رہیو، خوش رہیو، آباد رہیو تے نالے پینڈو ولاگ دیکھدے رہیو تے سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو تے اپنے لائک کمنٹ کر کے تسیں اپنا پیار سانوں دیندے رہیو۔ تے ہن لینے آں اجازت۔ اگلی ویڈیو ضرور ملاں گے، اودوں تک رب راکھا، اللہ حافظ۔